بسم الله الرحمن الرحيم. جناب میرے لالا جی چودری محمد انور خان آف حاجی چک ڈنگا آل مقیم یونان میرے پرا چودری لالا جی انور خان انہ دی پسند سخن جناب چودری علی حمزہ گجر رئی صاف حاجی چک فخر حاجی چک ڈنگا تے سرکار لکھتے نے چکلیا کوئی نہیں ملیا ایتھے جو ملیا سو گردی تے دل دا مار ماتھے کوئی نہیں ملیا کوئی نہیں او ملیا او جو ملیا سو گردی محمد بخشا چھڈ جاندے لے ماں پیو جائے او لالا چودھری انور خان جی جگڑیا اوکھے ویلے چھڈ جاندے نے ماں